روح شایان دے تخت دا وارث. آسے پاس نہ دیکھیں متا کہیں پاس مدہ تا بیمار رات بیٹھا روندہ ہوئی. نو شایان دے تخت دا وارث تے اے سید نفیس مزاج تے تاریخ عرب دی ایو شاہد ہے ایندا کل دنیا اے راج. سال نہیں دو سال نہیں چالیس سال غریب بابے کورا ترنا مسلمانا جو زہر دیتی ہے جناب باقر آل کرن بابا حکم دیو حکیم مگاوا ڈاکٹر مگاوا تو آدھا فرمان علاج سننا تے میرا امام جناب سجاد جیوے جو بستر بیماری تے پیا تلپیا باقر دا بابا پتر دا موچم کے فرمین لے اجو شاہ فرمایا میرا سونا بچڑا تے آئے باقر لیک مزاج سیدہ دے میری اس بیماری دا دنیا دے چلنے کوئی ماجو.